ایک اور مقام سننا ذرا، اور جس دروازے جو تم پہلا گزرنے میں اس دروازے دیا گلا کرتا جاواں۔ قرآن دے فرمایا کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامۃ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ فرمایا ہر انسان میں تے موت آ جانی ہے، ہر بندے تے موت دا پیغام ہونا ہی، ہر بندے نے دنیا تو جا کے رہنا ہی، اور تصور دی دنیا چ جانا آج اعلان سننا ہے نا، اپنے پیاریاں دے اعلان سننا ہے، آج پیغام سننا ہے، اپنے پیاریاں دے پیغام سن لے، اعلان ہو جاندے آج فلانا ہوئے جہان تو ٹر گیا جے، آج فلانا بھی فوت ہو گیا جے، اور میں تینوں تصور دی دنیا چ لے کے جانا جانا سونیا کیسیاں کڑیاں اور کیسا منظر ہوئے گا، اور جدوں ساڈے تے موت دا پیغام آ جائے گا، آخر ٹرتے ہر بندے نے جانا ہے، پھر میں کیوں جگہیں میں بھی گل کر دو سونیا کیسا منظر ہوئے گا، اور جدوں تیرے گھر دے اندر اور تینوں سجا کے دل لٹا دیتا جائے گا، اور تیرے اپنے گھر دے اندر جناب چار پائیوں نوں بچھا دیتا جائے گا، اور اس چار پائی تے تینوں پا دیتا جائے گا، اور تیرے رشتہ دار بھی آ جان گے، اور تیرے جناب بہنوں تے بھائی بھی آ جان گے، اور جڑے کدی تیری آواز تے ایڈی جلدی نہیں سنایا کر دے، آج انہوں پتہ لگا فوت ہو گیا ہے، آج دوڑ نہیں آ رہے نے، آ کے دیکھیں تے تم فوت ہویا پہ آئے، میت پئی ہے، اے آ کے بہنوں پائی بھی آ گئے، اور تیرے یار بھی آ گئے، اور تیرے بچے بھی آ گئے، اور تیرے ماں باپ بھی آ گئے، تے ادھر جناب سارے آنسو بہام دینے پہ، سارے رون دینے پہ، آئے آئے تینوں یاد کر کر کے رون دینے پہ، تم بڑا چنگا ہویا کردہ سے، کوئی آتا ہے میرے نال بڑیاں نیکیاں کردہ رہے ہیں، اے میرے نال انجدہ برتاؤ کردہ رہے ہیں، اور تیرے یار پار کھڑے ہو کے تیرا انتظار کدی کر دے سن، اور تیرے دروازے تے کھڑے ہو کے اور تیری آرامہ تک دے سن، انہیں آئے گا انہیں آ جائے گا، تو آیا کردہ سے تے اپنے یارانو لے کے تے نکل جایا کردہ سے، آج تیرے یار تیرا انتظار کر دینے پہ، آج تو بار اپنے آپ نہیں آئے گا، اور تیری میت نو کندیاں تے چک کے لے آندا جائے گا، آج تو آپ نہیں آ سکے گا، تیار کرنا ذرا غور کرنا، ادھر جناب والا ادھر جناب تینوں آپ تیرے یار کندہ دے کے قبرستان دے حوالے کر کے آنگے، غور کرنا قرآن دے فرمایا زرتم المقابر الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون۔ آنا میں تینویں دے نبی پاک دی غور گل سنا دا جاوا، حضرت برا بن عازب رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، فرماتے دینے ایک دن نبی پاک دے نالا نبی پاک دے نالا تے انج جناب ایک قبرستان ہے، تے قبرستان دے اندر اسی نبی پاک دے نال گئے ہاں، ایک جنازہ پڑھیا ہے، اسی جنازہ پڑھ کے تے انج بہ گئے ہاں، نبی پاک بیٹھے نے اردا کے اسی سارے بہ گئے ہاں، تے حضور پاک اس طرح انج لگدا ہے بڑے بے چین نے، نبی پاک قبرستان چ آ کے بڑے پریشان تے بڑے بے چین نے، حضور پاک اس طرح کدی آسمان والے ویندے نے تے کدی زمین والے ویندے نے،
نبی پاک نے اس طرح اپنے ہاتھ دے اندر ایک چھڑی ایک لکڑی جی شاخ پکڑی ہوئی ہے حضور پاک دے نال اس طرح زمین نو کرید دینے پہ حضور کدی آسمان والے تے کدی زمین والے تکی جاندے نے پہ انج لگدا ہے نبی پاک بڑے بے چین نے حضور بڑے پریشان نے انج لگدا ہے نبی پاک نو کسے گل دی ٹینشن ہو گئی ہے ادھر جناب اینی گل کردیاں حضور پاک دے نا انج سامنے نبی پاک دے چہرے تے سے آپ ویندے نے پہ ادھر آپ فرماندے نے اچانک اور میرے نبی دیا اکھاں ڈول پیاں حضور فرماندے نے فرمایا میرے صحابیو او میرے دیوانیو فرمایا ایسے قبر دی فکر کر لو ایسے قبر دی تیاری کر لو اے قبر دا منظر بڑا دردناک منظر ہے حضور فرماندے نے فرمایا پڑھیا کرو نبی پاک نے ہوتے 3 دفعہ دعا پڑھی ہے آپ فرماندے نے فرمایا اللہم انی اعوذ بک من فتنۃ القبر اللہم انی اعوذ بک من عذاب القبر اللہم انی اعوذ بک من عذاب القبر نبی پاک بار بار دعا نو دوران دینے پہ حضور نے پھر ہوتے ایک بڑی لمبی گل سنائی ہے اپنے صحابہ نو ہوتا جناب جدے جنازے تے آئے نے ادھے ہو دی قبر تے لاحظ نو تیار نہیں کیتا گیا اجے تیار ہو رہی ہے تے نبی پاک کے ادھر اپنے صحابہ نو قبر دی پہلی رات دا منظر دکھا دینے پہ اور بندیا وہ تیری موت والی پہلی رات پتہ نہیں کالی ہو جانیاں کہ نور نال چمک جانیاں یہ تے میرے رحمان کل فیصلے نے یہ تے عملہ دے سر تے فیصلے کیندے جانے نے یہ تے نبی پاک فرما دینے فرمایا جڑے ویلے فرمایا نیک بندے تے جدو موت دا پیغام آندا ہے نا موت دا پیغام آندا ہے نا فرمایا نیک بندے آسمان تو ملک الموت آندا ہے ادھر جناب ملک الموت دے آن تو پہلا ادھر اللہ پاک دے جنتی فرشتے حضور فرماندے نے انہاں تے چہرے چمک دے ہونگے چاند نالوں زیادہ سورج نالوں زیادہ انہاں دے چہرے چمک رہے ہونگے فرمایا اس طرح اس بندہ جدی موت جب جنی دور دی نگاہ جا سکتی ہے نا اینی دور جناب اللہ پاک دے فرشتے بہ جان گے ادھر جناب ملک الموت آیا ملک الموت نے آ کے روح نو قبض کیتا ہے حضور فرماندے نے فرمایا جڑا بندہ نیک ہے اور جڑا بندہ روزے دار ہے اور جڑا بندہ نمازی ہے اور جڑا بندہ صدقہ خیرات کرنے والا ہے اور جڑا بندہ اللہ دی راہ دین والا ہے فرمایا او دی روح نو انج قبض کیتا جائے گا جویں جناب پانی دا مسکیزہ ہو رہے اور پانی دا کڑا ہو رہے نا انج پھڑنے تے آرام نالی پانی پا لینا ہے کوئی دقت نہیں آتی فرمایا ایڈے آرام نال فرشتہ ایڈے پیار نال فرشتہ موت نو اس طرح جناب والا موت دے وقت روح نو اس طرح قبض کر لے گا ادھر روح نو کٹ لیا جائے گا اجے نکلے گی تے ادھر فرشتے آنکھ چبکن تو پہلو دے نیڑے آ جان گے قریب آ کے اس روح نو نال لے لین گے تے اس روح دی اندروں بڑیاں پیاریاں خوشبوواں آ رہیاں ہون گیاں اور کتے قرآن پڑھن دی خوشبو آوے گی اور کتے سنت سجان دی خوشبو آوے گی کتے رب دے راج خرچ کرن دیا خوشبوواں آن گیا اور کتے اس ویلے جناب صدقہ خیرات دیا خوشبوواں آن گیا اور کتے راتاں نو اٹھ اٹھ کے نفل پڑھن دیا خوشبوواں آن گیا ادھر فرشتے نال لے کے تے چل پین گے تے ادھر جناب آسمان دنیا وال لے کے تے چل پین گے آسمان دنیا والے چلن گے تے جناب پہلا
آسمان انج دروازہ کھٹکھٹایا جائے گا، دروازہ کھولیا جائے گا تے اگے فرشتے استقبال واسطے کھڑے ہو گئے نے تے جانے آسمان تو آواز ہوندی ہے، اللہ فرماتے ہیں او میرے مقرب فرشتے ہو اور ذرا تیار ہو جاؤ، آج میرے پیارے بندے دی روح آ رہی ہے۔ کیا کو سبحان اللہ، فرمایا آج میرے پیارے بندے دی روح آ رہی ہے۔ ادھر فرشتے تیار ہو جان گے کادے واسطے اور استقبال واسطے اور ویلکم واسطے تیار ہو جان گے تے ادھر جناب والا جدوں جائے گی اس طرح روح نو لے کے جان گے تے فرشتے جڑے دروازیاں تے دربان کھڑے نے وہ پوچھن گے بھئی کون ہے تے دسیا جائے گا ایدہ اے نام ہے فلانے دا بیٹا ہے، ہائے ہائے تے فرشتے کہن گے مبارک ہوئے اے نیک روح، تیرے تے اللہ پاک نے رحمتہ کر دیتیاں نے، تیرے تے اللہ پاک نے کرم کر دیتا ہے، تیرے تے اللہ پاک نے فضل کر دیتا ہے۔ ادھر مبارک باداں دیتیاں جان گیاں، ادھر کوئی فرشتہ اہلن و سہلن کہہ رہا ہے، کوئی مبارک باداں دے رہے ہیں، ادھر بڑیاں پیاریاں خوشبوواں، اے جتھوں لنگ دا جائے گا اے دے عمل دے حلے پھیل دے جان گے، اے دے عمل دیاں خوشبوواں پھیل دیاں جان گیا۔ ادھر جناب جڑے نے تے ادھر دوسرے آسمان والے جان گے، پہلے آسمان دے فرشتے انہوں دوسرے آسمان تک الوداع کرن واسطے چل پین گے، دوسرے تو تیسرے، تیسرے تو چوتھے، ستویں آسمان تک، انج پہلے آسمان والے دوجے تک، دوجے والے تیجے تک، تیجے والے چوتھے تک، چوتھے والے پنجویں تک، جناب اے پروٹوکول دے کے تے ستویں آسمان تک چھڑ کے ہون گے۔ ادھر جناب والا نبی پاک فرماندے نے فرمایا ستویں آسمان تو اتے جناب ایک مقام جدا نام علیین، اس علیین والی تھان دے ایک رجسٹر پیا ہویا ہے تے اوتھے جناب والا رجسٹر دے کو لے جایا جائے گا، اور رجسٹر جدے اندر جنتیاں دے نام لکھے جاندے نے اور جدے اندر اللہ دے پیاریاں دے نام لکھے جاندے نے، جدی اندر اللہ پاک دے برگزیدہ بندیاں دے نام نوٹ کیتے جاندے نے، رجسٹر کھولیا جائے گا، او دے اندر جناب انہاں دے اس بندے دا نام لکھ دیتا جائے گا، اے فلان دا بیٹا ہے، اے دا اے نام ہے، اے جناب فلان برادری نہ تعلق رکھن والا ہے، اللہ اللہ نام لکھ دیتا جائے گا تے ادھر جناب روح ان واپس لے کے فرشتے آن گے۔ ادھر دنیا دے اندر اس طرح تیاریاں ہو رہی ہون گیاں، اس بندے نو جناب غسل دے دیا، اس بندے نو کفن پہنا دیا، اس بندے نو دفن کر دیا، اس بندے دا جنازہ پڑھ دیا، تیاریاں ہو رہی نے تے ایتھے میں جناب انج کر کے مقابلہ انج کر کے گل کرنی چاہنا وا، اکثر علماء جویں جناب نقشہ کھچیا کرتے نے، تیار کرنا ذرا غور کرنا تے ایتھے جناب تیاریاں ہو رہی نے، انج تیار کیتا جا رہا ہے، ایدی اج قبر دی پہلی رات ہے، انج تیار ہو رہی ہے لاہوریا، اور جویں پہلی رات دی دلہن نو تیار کیتا جاندا ہے، اور جویں پہلی رات دی دلہن نو تیاریاں کروائیاں جاندیاں نے، ادھر جناب والا میک اپ کرایا جاندا ہے، ادھر نواں لباس دلہن نو پوا دیتا جاندا ہے، اس دلہن دی پہلی رات ہے، دی شادی دی پہلی رات ہے، ادھر لباس پوا کے
انہوں تیار شیار کر کے تے ادھر جناب والا اے میت ہے تے انہوں بھی جناب اس طرح غسل دلایا جا رہا ہے انہوں کفن بڑا چٹے رنگ دا کفن چٹے رنگ دا لباس پوایا جا رہا ہے لباس پوا دیتا جاندہ ہے اینج پھٹے تے لیٹی ہے لباس پوا دیتا گیا ہے تیاریاں ہو رہی ہیں قبر دی پہلی رات دیاں قبر دیاں تیاریاں کیتیاں جا رہی ہو تے ادھر جناب والا ادھر دلہن تیار ہو گئی ہے ادھر میت تیار ہو گئی ہے ہن جناب والا الوداع کرن دا ٹائم ہوندا ہے پیا الوداع کرن دا ٹائم ہوندا ہے پیا ادھر میت نو الوداع کرن دا ٹائم قریب قریب تے سارے کر دے اندر کوہرام مچیا ہویا ہے سارے کر والے پریشان نے ادھر جناب والا دلہن نو بھی جناب الوداع کرن دا موقع نیڑے نیڑے آ رہا ہے تے سارے کر والے بھی پریشان اے بھی جناب آنسو بہان دینے پہ ہن دلہن نو الوداع کرن لگے نے دلہن نو ایدہ باپ ٹورن لگے ایک پاسے دی ماں ہو جاندی ہے ایک پاسے دا باپ اندے سر تے ہاتھ رکھ لیندہ ہے تے ایک پاسے دا ویر آ جاندہ ہے ادھر جناب نو ڈولی چے بٹھایا جاندہ ہے اور گڈی چے بٹھا دیتا جاندہ ہے اور جانے کتے بیٹی دا باپ روندہ ہے اپنی بیٹی نو الوداع کر کے کتے آنسو بہاندہ ہے اور کتے دی ماں آنسو بہاتی ہے کتے دا ویر کسے کونے چے لگ کے آنسو بہاندہ ہے ماں کہیں دیئے نیتیے جا رہی ہے جا اللہ تینو راضی رکھے بھلا سی تینو روکتے نہیں نہ سکتے تے باپ بھی نالے آنسو بہاندہ ہے تے نالے آدھا جاتی ہے ٹور چلی ہے جا تینو اللہ صدا سکھی رکھے ادھر سارا کرانا اپنی اپنی تھان تے روندہ ہے بیا اپنی اپنی تھان تے سارے آنسو بہان دینے بے ادھر جناب والا منظر بڑا عجیب ہے ادھر میت نومی الوداع کیتا جا رہے ہیں اینج کفن پوا لیا گیا ہے ہائے ہائے چار پائی رکھ دیتی گئی ہے اور بڑا جناب کمبل چمبل پاکے بڑے جناب چادرہ پاکے انہوں سجا دیتا گیا ہے انہوں تیار کر دیتا گیا ہے یہ تیاریاں قبر دی پہلی رات دیاں تیاریاں کیتیاں جا رہی ہیں تے ادھر جناب والا دی میت نو اٹھان لگے نے لوگ سارے اردا گرد بیٹھے ہوئے نے اینج میت نو اٹھایا ہے تے چیخاں دیاں پھگاراں بولاندوں ہوئیاں نے اور کتے ماں چمٹ جاندی ہے چار پائی دے نال چمٹ جاندی ہے اے آندی ہے وے لوگو اے میرا پتر انو کتے لے چلے ہو اور کتے جناب دیاں تیاں اینج چار پائی نال چمٹ جاندیاں نے اساں اپنے بابا نو نہیں جان دینا اور کتے جناب تیاں کہندیاں نے بابا اگی اسی روندیاں سامنے تینو تو سانو سینے نال لا لیا کردہ سے بابا آج کتے چھڑ کے تے جانا ہے بیا ادھر جناب والا سارا کرانا روندہ ہے پیا ہر اک اشک بار ہو گئی ہے کتے باپ روندہ ہے پیا اے باپ کہتے ہو میرے لاڈ لیا اجے تے کو لمبی چوڑی زندگی نہیں سی گزاری انہیں ٹور چلے آئے اپنے پٹے باپ نو جیوں دیاں جیوں مار چلے آئے اپنے باپ نو زندہ دفن کر چلے آئے اور میرے بچیا ادھر جناب باپ آنسو بہاندہ ہے پیا ادھر جناب دی بیوی ہے تے اپنے آواز کھو بیٹھی ہے دی زوجاؤں اپنے آواز کو بیٹھی ہے تے بیوی اج چار پائی نل چمٹی ہے ہائے ہائے لوگو آواز کو بیٹھی ہے تے آندی آ لوگو کتے لے چلے ہو میرے سار دے سائی ہوئی تے نالے رو رو کی آندی ہے وے سار دے سائیاں مینو کیڑے ویلے چھاڑ کے جا رہے ہیں اجے تے کو لمبے چوڑے سن زندگی تے تیارے بھی نہیں سن
گزارے اور مینوں کدے سہارے تے چھڈ کے جانا پیا ہے نکے نکے بچے نکی دے سر تے چھڈ کے چلے وے تینوں پتہ بھی ہے وے دنیا کیویں دی لنگدی ہے اے معصوم بچے نے انہاں نوں کدے سہارے تے چھڈ کے جانا پیا ہائے میرے سر تے اسائیاں مینوں کتے کلیاں تنہا چھڈ کے جانا پیا اور لوگو اساں تے کئی ایسے بھی منظر ویکھے نے معصوم بیٹیاں اج باپ دی چار پائی نو اٹھان لگے نے تے بیٹی اپنے بابا دے کلیجے نال سر رکھ لیندی ہے اپنے باپ دے سینے تے لگ کے نال روئی جاندی ہے آندی ہے بابا میرے نال گل تے کرنا بابا مجھ سے بات تو کرو نا بابا کیوں نہیں بول رہے بابا کدھر سو گئے ہو بابا مجھ سے بات تو کرو نا یہ تو جناب سارا لوگ پڑھتے نے پیچھا کیتا جاندے دیاں چھڑا چھڑا نٹ دیاں نے انہاں نوں پتہ ہے ساڈے لاڈ ویکھن والا اج میج لئی ٹر چلے آئے پتہ نہیں انہیں واپس آنے کہ نہیں آنا پتہ نہیں لوٹ کے آنے کہ نہیں آنا اور لوگو جڑا قبراں چ ٹر جائے کدی لوٹ کے نہیں آیا کردا اور جڑا قبراں چ چلا جائے اور جدوں قبر آوازاں مار دیے نا تے جدوں آسمان تو آوازاں پہ جاندیاں نے پھر جان والے نو سائی تکے نال بھی لے جاندے نے اور بیٹے یتیم ہو جاندے نے اور تیاں یتیم ہو جاندیاں نے اور بھیڑاں ویر نو یاد کر کر کے اپنے آپ نو کھو بیندیاں نے ادھر جناب والا اساں منظر ویکھے نے ادھر باپ ابو دی چار پائی نو اٹھایا جا رہا ہے باپ دی چار پائی نو اٹھایا جا رہا ہے تے ادھر جناب لے کے باہر دے دروازے وال جاندے نے پے تے بیٹیاں انج لوکاں دیاں لتاں نال چمٹ گئیاں لوکو اور ساڈے ابو نو چھڈ جاؤ اسی ابو دے بغیر نہیں رہ سکدیاں اسی اپنے پاپا دے بغیر نہیں رہ سکدیاں اور کنیاں تیاں یتیم ہو گئیاں قبراں نے باپ کھولے آئے اور کنیاں تیاں سسرال قبراں نے ماں کھولے اور موت نے ماں باپ للے نے اور کئیاں بزرگاں تے جوان پتر جوانیاں چے پاج کے قبراں چے جا وڑے نے آئے آئے جان ہے اور کئیاں یاراں دے یار بچھڑ گئے نس کے تے جا کے قبراں چے وڑ گئے اور کنے جناب ایسے نے اور کسے دی سوچا اس جہان تو ٹر گئی ہے سونیاں اور کئی ایسے بھی ہیں نے کئیاں دیاں بہناں قبراں دے اندر چلیاں گئیاں نے آئے لوگوں ایک قبر جناب ادھر اس میت نو اٹھا کے لے کے جایا جا رہا ہے جنازہ پڑھ لیا گیا ہے اور دلہن دا نکاح پڑھیا جاندا ہے تے میت دا جنازہ پڑھیا جاندا ہے ادھر جناب دلہن نو پہلی رات واسطے ادھے کمرے چ بٹھا دیتا جاندا ہے ادھر جناب میت نو آئے میت تے قبر دے اندر اتاری جا رہی ہے قبر دے اندر اتاریا جا رہا ہے اور آج پہلی رات اس میت دی لوگ مٹی پاندے نے پہ آئے ان پہ مٹی نہ ڈالو یہ نہائے ہوئے ہیں اور جڑا اپنے سور تے کدی مٹی دا ایک نشان نہیں سی پین دیندا آج اپنے پیارے بکاں پر پر کے سواب سمجھ کے تے مٹی باندے نہیں پہ تے تک جنابے والا دفنا دیتا گیا ہے ادھر روح جدو جناب آسمان تو فرشتے واپس لے کے آ رہے حضور فرماندے نے انج قبر دی اندر ایدی روح نو ایدی جناب جسم دے اندر داخل کر دیتا جاندا ہے اور انجی بندہ زندہ ہو جاندا ہے جویں اساں تساں زندہ بیٹھے ہو غور کریا تیرا ادھر جنابے والا اس جنابے والا میت اٹھ کے تے بہ جاندی ہے ایدے کنا چ آواز پیندی ہے آئے ہوئے مینوں اپنے پیارے چھڈ کے تے جاندے نے پے اے رولا پاندا میرے یارو
اور تسی تے میرے نال بڑیاں وفاواں دیاں قسماں کھایا کر دے سو اج کتے مینوں چھڈ کے تنہا جاندے ہو پے او میرے او بچیو میں تواڈے واسطے کیڑیاں کیڑیاں قربانیاں نہیں دتیاں او میرے او پترو او تسی بھی میرے نال بے وفائیاں کر کے تے جاندے ہو پے او میرے رشتہ دارو کوئی تے میرے تے رحم کرو نا مینوں کتے چھڈ کے تے جا رہے ہو اور میں کلا جے او کبھی تو کمرے چ کلا ڈردا نہیں سب پیندا اج قبر تے اندر تینوں کلیاں چھڑ دتا گیا اج قبر دی پہلی رات ہے قبر دی پہلی رات ہے ادھر دلہن دی پہلی رات ہے اور ادھر دلہن اپنے کمرے دی اندر ہے ادا خاوند آیا ہے خاوند آ کے ویندے جینوں دی دلہن پسند آ جائے نا تے ساری عمر ہی سکھی لنگ جاندی ہے ساری عمر ہی سکون نال لنگ جاندی ہے رومال دے آج ادھر جناب والا ساری زندگی سکون نال لنگ جاندی ہے ادھر جناب ہن جڑا قبر چ آیا ہے اوے پہلی رات ہے ادھر جناب اور جے تے میرے رحمان نو پسند آ جائے نا ادھے پیڑے پار ہو جاندے جے لاہوریو دعا کرنا اللہ سانو پسند کر لے اللہ سانو قبر دے فتنیاں تو بچا دے اللہ سانو قبر دیاں سختیاں تو بچا دے اے عرشاں والیا اے رمضان دا مہینے جمعے دا ٹائم اسی بڑے گناہگار شاہ معاف کری در گزر کری اللہ قبر دے عذاباں تو بچائی ادھر جناب والا آسمان تو فرشتے آ جاندے نے تے فرشتے آ کے ان سوال جواب کر دینے میں فرمایا من رب کا من دینوں کا ادھر جناب والا ان سوال کیتے جا رہے ہیں اور تیرا خالق کون ہے اور تیرا دین کی ہے اور تیرا جناب والا تیرا نبی کون ہے اے جناب جواب دیندے میرا رحمان میرا اللہ ہے میں نو پیدا کرنے والا میرا خالق ہے میرے نبی جناب محمد کریم نے صلی اللہ علیہ وسلم اور تیرا دین کی ہے ماں دینوں کا میرا دین اسلام ہے دینی الاسلام میرا دین اسلام ہے اے جواب دیندہ ہے اے دا جناب فرشتے اے دا جناب سوالو جواب کر کے تے فارغ ہو گئے ہن جناب فرشتے آندے نو بندیا اے تے دسنا کتھوں پتہ لگے تینوں انہاں جواب کتھوں یاد کر کے آیا تے اے بندہ کہندا اے قبر چ پہلی رات والا انسان کہندا ہے میں اللہ دی کتاب قرآن پڑھدا رہیا ہاں مینوں قرآن پاک جو پتہ لگا ہے ادھر جناب والا اے آسمان تو آواز آندی ہے فرمایا او میرے فرشتیو جاؤ نا میرے بندے دی پہلی رات ہے دی قبر تے اندر پہلی رات ہے فرمایا جاؤ جنتی لباس بھی لے جاؤ جنتی بستر بھی لے جاؤ تے اے دے نیچے جا کے جنتی بستر بچھا دیو تے اینو جنتی لباس پوا دیو اینو جنتی لباس پوا دیتا جائے ادھر لباس پوا دیتا جاندے بستر بچھا دیتا جاندے اور قبر کی پہلی رات سنیا جے ذرا ہن جناب والا جدوں بچھا دیتا گیا ہے تے بستر بچھا دیتا گیا تے لباس زیب تن کروا دیتا گیا ہے ہن بندہ بیٹھا ہے آسمان تو آواز آندی ہے اور جویں سونیا پہلی رات دی دلہن تے سارے کہندے نے اے دلہن سو گئی ہے اینو ہن کوئی نہ جگاوے اینو کوئی دے کمرے تے نیڑے بھی نہ جاوے اینو کوئی تنگ نہ کریا جی دلہن سو گئی ہے فرمایا اینو اگر کوئی جگاوے گا ایدا خاوند جگاوے گا ایدا سب نالوں پیارا جگاوے گا ایدا جناب
آسمان تو آواز آندی ہے فرمایا میرے فرشتیو اس میرے بندے نو سلا دیو سو جائے میرے بندیا اور میرا مہمان ہے تو میرا بندیا اور میرا پیارا ہے تو میرے بندیا اور میرے بات زندگی گزار والیا اور تو میرا پرونا بن کے آیا ہے میرے بندیا فرمایا سو جا جوے پہلی رات دی دلہن سو جاندی ہے تے ادھر حدیث پاک دی اندر اللہ پاک سلا دین گے تے ادھر اس بندے دی قبر وال اللہ پاک جنت دیاں کھڑکیاں نو کھول دے گا جنت دیاں کھڑکیاں کھول دیاں جان گیا اور اے دی قبر نو وسیع کر دیتا جائے گا اور تاحت دے نگاہ کشادہ کر دیتا جائے گا اے بندہ پھر سو جائے گا اللہ فرمان گے نا کوئی نہ انو کوئی نہ جگایا دے اے دے آرام تے کوئی نہ خرابیاں پایا جے فرمایا اس بندے نو میں سب نالو اے دا پیارا رحمان میں نو قیامت نو آپ جگاواں گا میں نو آپ اعلاواں گا آیا لوگو تیار کرنا ذرا اے تے نیک بندہ ہے